آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمتا للعالمین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے ذو العرش المجید، رب دی ذات او ذات ہے جڑی عرش دی بھی مالک ہے، بزرگی والی ذات ہے۔ سلسلہ جاری ہے، بندہ مسلمان نے اس دنیا تے کیڑے کیڑے کام کرنے نے، انہاں کماں دے کرن دی وجہ تی اللہ کریم اپنے فضل و کرم اور رحمت دے نال قیامت والے دن اس بندہ مسلمان نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ سبحان اللہ۔ کل تک 52 بندے ذکر ہو چکے نے، اج 2 اور کم ذکر کرنے نے۔ کیڑے کم کرے گا انسان تے اس نو اے نعمت ملے گی، اس طرح 54 بندے بن جان گے۔ 53واں بندہ کیڑا وے حضرت سیدنا وہب بن منبہ رحمت اللہ تعالی علیہ۔ آپ روایت کر دینے کہ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام آپ نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، یا اللہ ما جزاء من ذکرک بلسانہ وقلبہ، سبحان اللہ، اس بندے نو کی انعام عطا کریں گا، کی جزا دیں گا جیڑا اپنے دل اور زبان دے نال تیرا ذکر کرے۔ سبحان اللہ۔ رب تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ میں اس بندے نو اپنے عرش دا سایہ قیامت والے دن نصیب فرماواں گا۔ سبحان اللہ۔ ذکر الہی اس دے حوالے نال حضرت سیدنا سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ آپ کو روایت نقل کیتی گئی ہے۔ آپ فرماندے نے رسول اللہ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ ایک آدمی نے مینوں عرض کیتی کہ منو اس بندے دے بارے دسو جڑا قیامت والے دن اللہ کریم دے قریب ہوئے گا۔ سبحان اللہ۔ ایک بندہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ حاضر ہویا، اس نے آ کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں اس بندے دے بارے دسو جڑا قیامت والے دیہاڑے رب دے قریب ہوئے گا۔ سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ہم الخائفون المتواضعون الذاکرون اللہ کثیرا، سبحان اللہ، او بندے جڑے اللہ تو ڈردے ہون گے، او بندے جڑے عاجزی اختیار کردے ہون گے، او بندے جڑے کثرت دے نال ذکر الہی کردے ہون گے، او اللہ دے قریب ہون گے۔ سبحان اللہ۔ کم کتنے دسے؟ 3، رب تو ڈرنا، عاجزی اختیار کرنا اور اللہ دا ذکر کثرت دے نال کرنا، او بندہ رب دے قریب ہوئے گا۔ اور رب نے قرآن کریم دے اندر اپنے ذکر دے مختلف کم ذکر کیتے نے کہ اے بندے تو کم کریں گا تے تو میرا ذکر کیتا ہے۔ رب نے قرآن کریم وچ ارشاد فرمایا اقم الصلاۃ لذکری، اے بندے تو نماز میری یاد واسطے، میرے ذکر واسطے قائم کر۔ سبحان اللہ۔ نماز پڑھنا اے بھی رب دا ذکر ہے، رب نو یاد کرنا میں۔ اور جڑا بندہ نماز پڑھدا ہے اودے وچ عاجزی بھی پیدا ہو جاندی ہے، جڑا بندہ نماز پڑھدا ہے اس دے وچ خوف خدا بھی پیدا ہو جاندا وے، کیونکہ اللہ کریم نے قرآن کریم دے اندر جڑا ارشاد فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، کہ نماز بے شک بندے نو بے حیائی اور بریاں کماں تو روک کے رکھ دیے۔ تاریخ دا مطالعہ کریے، بڑے بڑے سردار چوراں دے، ڈاکواں دے سردار نماز پڑھن دی برکت نال چوری اور ڈاکے تو نہ توبہ کر لی سی۔ سبحان اللہ۔ حضرت سیدنا فضائل بن عیاض رحمت اللہ علیہ بعد اللہ دے ولی ہوئے نے، پہلے ڈاکواں دے سردار ہوندے سی لیکن نماز پابندی نہ پڑھتے سی۔
اور رب نے فرمایا سی کہ نماز تو انہوں بے حیائی اور بریاں کماں تو روک دی ہے۔ ایک دن آیا کہ انہوں نے نماز دی برکت نال خیال آیا میں اے کام نہیں کرنا، انہوں نے پھر توبہ کیتی، اور جس وقت توبہ کیتی تے اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے اپنا انج دا قربہ عطا کر دیتا اس دنیا تے کہ وہ پھر ولیاں دے سردار ہو گئے۔ اس تو اگلا کام حضرت سیدنا کعب احبار رضی اللہ تعالیٰ عنہ، آپ کو روایت ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے تورات شریف دے اندر حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ السلام دی طرف وہی فرمائیے، یا موسیٰ من امر بالمعروف ونہا عن المنکر ودع الناس الى طاعتی فلہ صحبتی فی الدنیا وفی القبر وفی القیامت ذلی۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اے پیارے موسیٰ، جیڑا بندہ نیکی دے کام دا حکم دوے، بریاں کماں تو روکے، اور لوکاں نو میری عبادت دی طرف، میری بندگی دی طرف بلائے، میری اطاعت دی طرف بلائے، اس بندے نو دنیا دے اندر بھی میری حمایت حاصل رہے گی، قبر دے اندر بھی میری حمایت حاصل رہے گی، اور قیامت وال دیہڑے میرے عرش دے سائے دے نیچے ہوئے گا۔ یعنی جڑا بندہ امر بالمعروف اور نہی عن المنکر دا فریضہ سر انجام دیندا ہے، اللہ کریم قیامت والے دن تے اس نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا، دنیا اور قبر دے اندر بھی رب دی انہوں حمایت، نصرت اور مدد حاصل رہے گی۔ اللہ کریم سانو ذکر الہی بھی کثرت دے نال کرنے دی توفیق عطا فرمائے، اور امر بالمعروف اور نہی عن المنکر دا جڑا فریضہ وے وہ بھی اللہ تبارک و تعالی سانو باقاعدگی دے نال کرنے دی توفیق عطا فرمائے، کیونکہ ساڈے بارے اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا سی کنتم خیر امت اخرجت للناس، اے پیارے محبوب علیہ السلام دی امت تسی بہترین امت ہو جنہاں نو لوکاں دے نفع واسطے پیدا کیتا گیا ہے، تے تہاڈا کام کی ہے کہ تسی امر بالمعروف کرو گے اور نہی عن المنکر کرو گے، اس وجہ تی تو دوجیاں تی فضیلت دیتی گئی ہے۔ اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے، دین دا فہم نصیب فرمائے، وما توفیقی الا باللہ۔